السلام علیکم جی، میرا غلام شبیر میرے چینل دا میرے اپنا تے امید کرنا سارے دوست خیر خیریت ہو تے دیکھ گندو تو سویرے سویرے دا ٹائم ہے تے ہن وقت آ گئے، وقت شروع تھی گئے سارا کیوں کام دا دی سارا ہن اکھلی جنے کام دے اوتے تے ویڈیو شروع کرن تو پہلے جلدی سارے چینل کو سبسکرائب کر کے تو بلا کرنے مزیدار ویڈیو شروع تو کو دکھے دے بھی سارا کم وقت آ گئے۔ وقت کیا ہے اے میرا دوست ہے بڑے نہ کھڑے۔ السلام علیکم، کیف حال یا والد؟ کوئی طیب؟ ایسا بھی هذا خالته حق جمل. اوه انت كويس؟ كيف هذا صديق كويس؟ هذا صديق مين؟ هذا صديق كويس؟ هذا صديق كويس؟ هذا شيبه مجنون. دیکھو سویرے سویرے دا ٹائم اساں اے کام کرن اے بنے نہ پے میں جرا ناشتہ بننا پیا اے سامان اے کھولی کھڑا چھانتا ٹینکر دا ہو کچن ناشتہ بنے پیو ناشتہ کرن سویرے سویرے دا ٹائم جلدی جلدی ناشتہ کر کے سوئی کو اٹھ کڈواونے این نال تے اے ایک ڈاچی دے اوتے ڈاچی چڑھی کھڑی اوتے این گومڑ خراب کرے سی سنم خراب تھی سی تے ہی کو میں پرے تڑھاں یہ سمجھ ورزش بھی تھی ساری بیا سیر و تفریح حجل اللہ حاجی تری مسمس حج بود الوجه ملون والدے ماشاءاللہ بیٹھن تھا تے اے ہے جرینا اے ہن حائل ہے والی واری ودی بھی اسماء کو لوا میں مرن تے کو لواون حالی مہینہ دے رہے پورا مہینہ دے رہے تے کی میں لواؤں دیکھ اے پھل دی میرے پیار ہے آئے ہن میں نے لاد کرتے بلا ولیا ویندے تے میں کو ذرا ہتھیں تو ہن دے نال بھی آئی تھی الرجی تھی پوندی زیادہ ہن کھیر کوڈ کرا منجا ہن دے نال زیادہ الرجی تھی پوندی ہاتھ پاک پوندن جسم تے خارش تھی ویندی تے لیکن محبت ہے کھیل ہاتھ کرنوں تے کھیدوں کدوں دے اے باقی اٹھو بیٹھن تو دکھنا پیا اے بیٹھن سارے اسا انہیں دی خوراک بنا گھندوں انہیں دی خوراک بنا تے ولا انہیں کو اٹھلے سو انہیں کو کھوامنی خوراک کھوا تے ول پیچھے اے بندہ اے هذا شیبہ بعد رو جمل سوا هذا سیبہ رائے جمل هذا غلام رائے طباخ صح والا میں پیچھے کفیل آئے ودن کرو کر تو کہ آگے نہ کفیلے دی روٹی چھوٹی بناونی ہن دا گاوا چا نہیں سارا وقت ہن دے کم کار دے وچ مصروف تے اج دی ویڈیو دا ایتھی سویرے سویرے دا ٹائم میں اختتام کرنے پیوں تے ولا ملسوں کل بنے سو تقریباً دوپہر دا ویڈیو دوپہر دا ٹائم دا انہیں جلے خوراک کھوے سو ہوں ٹائم تے ولا فلحال اپنے بھائی کو رسو اجازت باقی دوبارہ ریکویسٹ ہے کہ سارے چینل کو سبسکرائب لائک شیئر اور کومنٹ ضرور کیتا کرو اور دوستوں نے شیئر کیتا کرو باقی لو یو تھی گیا ہاں ہاتھ ہلا